پاک اسانو مسلک حق اہل سنت و جماعت تے استقامت عطا فرمائے اور اللہ کریم ساڈے مسلک نو اس طرح عظمتاں نال مزید مالا مال فرمائے اور ساڈی صفاں وچ اللہ کریم اتحاد دی دولت سانو عطا فرمائے، ہر قسم دے حاسدین دے حسد اور شر شیطان شر انسان تو محفوظ فرمائے اور اس خانوادے نو اللہ کریم صدا آباد اور شاد رکھے۔ حضور محدث عبداللوی رحمت اللہ علیہ دا فیضان اسی طرح جاری و ساری رہے اور اے آستانہ بسدہ رہے۔ تسی میں خار آؤ اتھو عشق و محبت دے جام پی کے اور اپنے قلب دی تسکین دا اتھو سبب بنوا کے پھر اس محبت دی شمع نو دور تک دی روشنی پھیلان دی اللہ کریم اساں ساریاں نو توفیق عطا فرمائے۔ حاضرین کرام، جو میں نے حکم ملیا اشتہارات دے ذریعے مین ٹائٹل اور پھر موضوعات نال لکھے گئے، تاہم جو مقدس کلمات حصول برکت واسطے میں تلاوت کرن دا شرف حاصل کیتا، اللہ رب العزت دے پاک کلام چو رب تعالیٰ نے فرمایا وَلَا تَقُولُوا لِمَنْ يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ، اللہ فرماندہ کہ جڑے اللہ دی راہ چ لڑدیاں مارے جان قتل ہو جان، رب فرماندہ انہوں نے مردہ نہیں کہنا۔ مردہ کہنے تے رب نے پابندی لا دی تھی جبکہ موت آ گئی، لیکن رب فرماندہ قانون قدرت انہاں تے پورا ہو گیا، تسی مردہ نہیں کہنے۔ یہ پابندی لائی کیونکہ بندہ ہارٹ اٹیک نال بھی مر سکتا ہے اور کوئی کسی قسم کی طبی موت آ سکتی، ایکسیڈنٹ نال بھی مر سکتا ہے، دریا نہر ڈوب کے بھی مر سکتا ہے، آگ لگے پھر بھی مر سکتا ہے اور شہید دیاں قسماں بھی بیان کیتیاں گئیاں، لیکن اے جڑا شہید ہے نا، جڑا اللہ تے اللہ دے رسول دے رستے وچ اور دین اسلام دی خاطر لڑدیاں ماریا جائے، رب فرماندہ بس اس شہید نو مردہ نہیں کہنا، اس شہید نو مردہ نہیں کہنا، ذرا توجہ رکھنی ہے۔ اچھا پھر جدو پابندی لگ دی ہے نا بندے تھے بھئی اے کم تسی نہیں کرنا، انسان دی فطرت ہے، پھر انسان سوچ دے، پنجابی چاہتے نے سوچی پیا تے بندہ گیا، تے بندے دے جان تو رب نے بچان واسطے فرمایا میں تیرے تے پابندی لائیے کہ جڑا میری راہ چ لڑدیاں ماریا جائے انہوں مردہ کہنا نہیں، انہوں مردہ کہنا نہیں۔ تے پھر ظاہر بندے نے کو سوچنا سی بھی مردہ کیوں نہیں کہنا، میں بدن دے ٹکڑے ہو جان، اگر احد دے شہید ہون، بدر دے شہید ہون، خندق دے شہید ہون، نبی پاک علیہ السلام دے صحابہ نے اسلام دی خاطر جامع شہادت نوش کیتا، سید الشہداء حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ دی دردناک شہادت، دیگر صحابہ کرام نے قربانیاں پیش کیتیاں، ہر شہید واسطے جڑے دین اسلام اللہ دے رسول دی خاطر لڑے او دے واسطے اے حکم ہے کہ مردہ نہیں کہنا۔ کربلا دے شہیداں وال ویکھیے سر دھڑ تو جدا ہو گئے، پھر بھی مردہ نہیں کہنا۔ انسان نے سوچنا تے ہے نا کہ جدو سر تن دے نال ہی نہیں تو پھر زندہ کیویں؟ فرمایا ولا تحسبن الذین قتلوا فی سبیل اللہ امواتا، مردہ سوچنا بھی نہیں۔ پہلے پابندی لائی مردہ کہنا نہیں، تے پھر ذہنی طور تے تو انہوں مطمئن کر دیتا بھی اس کام اچ نہیں پینا کہ زندہ اس چکر اچ نہیں پینا، بالکل ٹینشن فری ہو جاؤ، وہ فرماندہ سوچنا بھی نہیں۔ دوویں مقامات فرما بلکہ او زندہ ہے، ہن جدو رب فرما دے زندہ ہے تے کوئی اگو معاذ اللہ کہ نہیں جی مردہ ہے، وہ تے بندہ کافر ہے، نس آ گئی نا، رب فرما رہے ہو زندہ ہے۔ اچھا یا اللہ جی زندہ ہے تے پھر سانو فرمایا وَلَٰكِن لَا تَشْعُرُونَ، میں تو انہوں سمجھ دیتی نہیں، تسی اپنا دماغ خراب کرنا سوچ کے فرماندہ میں تو انہوں شعور ہی نہیں دیتا۔ بارگاہ چو رزق پا رہے ہیں، اللہ دی بارگاہ چو رزق پا رہے ہیں، اللہ دی بارگاہ چو رزق مل رہے ہیں۔ اچھا پھر ادھا مطلب ہے کہ شہید اندر ربی اللہ دی بارگاہ
تے جے شہید اللہ دی بارگاہ تے پھر حسین کتے؟ تھوڑی جی توجہ تو انہوں کرنی پڑی. میں نو آج ہی پتا چلیا کہ 2 دن ماشاءاللہ اللہ دے فضل و کرم دے نال سیدنا فاروق اعظم دی شان اور عظمت تے بیانات یہ ضروری نہیں کہ صرف 2 دن، یہ 10 دن بھی یہ سلسلہ چل سکتا. ذکر اہل بیت دے نال ذکر صحابہ جمع ہو سکتا ہے، ذکر صحابہ دے نال ذکر اہل بیت بھی ہو سکتا ہے، کیونکہ سنیاں دا ترہ امتیاز ہے. اسی ساڈا جنرل سٹور اتھے ہر قسم دا سودا ملے گا، کیونکہ سنی ہوئے جڑا نہ صحابہ دا بغضی ہے، نہ اہل بیت دا بغضی ہے، نہ ازواج مطہرات دا بغضی ہے. سنی ہوئے جڑا کسی کو سڑدا نہیں. یعنی میرا ایک جملہ ہے میں اکثر آکھتا ہوں، جڑا سنی ہے وہ سڑدا نہیں تے جڑا سڑدا ہے وہ سنی نہیں. اسی نبی پاک علیہ السلام دی ہر سانو اگر حضور محدث عبدالوی دے مرید چنگے لگ دے ہون، پیر سیال دے مرید چنگے لگ دے ہون، ضیاء الامت دے مرید چنگے لگ دے ہون، مہر علی دے مرید چنگے لگ دے ہون، تے پھر جنہ ڈائریکٹ بیعت ہی آمنہ دے لال دی کیتی ہوئے او صحابہ کیوں نہ چنگے لگ دے؟ سمجھ آئیے نا؟ تو آج چونکہ موضوع میں نو ملیا عظمت اہل بیت اطہار دے حوالے نال اور شہادت حضرت امام مسلم دے حوالے نال میں اس طرف آنا ہے تے ٹائم دی میرے تے بھی پابندی کوئی نہیں، یعنی کھلا میں 3 گھنٹے لا سکنا. میں نو اجازت سبحان اللہ ٹھیک آکھ دے جاؤ گے میں 2 گھنٹے رعایت بھی کر سکنا. اس حوالے نال میں سخی ہاں بہت ٹائم دے حوالے نال. تو عرض کر رہے ہیں کہ رب فرماندہ مردہ کہنا بھی نہیں تے مردہ سوچنا بھی نہیں. اگر کسی دے چلو بندہ اسی تے سنی ہاں مسلمان ہاں، ہر انسان ایک جیسا نہیں ہوندہ. کچھ لوگ سوچی پہ بھی جاندے نے اظہار نہیں کردے، منن والے تے من جاندے نے، تسلیم کرن والے کر جاندے نے، لیکن کچھ پھر باوجود اس دے پھر بھی سوچی پہندے نے یار زندہ کیویں؟ تسی یہ دیکھو نا، اگر کوئی کہے کہ قبر چلے گئے اتنے مٹی پہ گئی منا من، اندر کس طرح مردہ ایک میت ہے ایتے گوشت گل سڑ جاندہ ہے، ہڈیاں بھی نہیں بچ دیاں، تے بندہ زندہ کیویں؟ میں کہا رب دی قدرت نو مندہ ہے، اکیوں دی قدرت دا تے انکار ہے ہی نہیں. میں کہا چوزے چو زندہ بچہ انڈے چو زندہ چوزہ برآمد کرن والا، تے کیا قبر چ اپنے پیارے نو زندہ نہیں رکھ سکتا؟ اور پھر تسی اگر عقل دی گال کریے نا تے عقل مندی ہے کہ کسی بابے دے سوٹے جو سب پیدا ہو سکتا ہے. توڑے تھے کوئی بزرگ بیٹھا ہوئے ہوتے کوئی ڈنڈا ہوئے تھے وچو سب پیدا ہوندہ نہیں. جناب موسیٰ دے ڈنڈے جو سب پیدا ہوتا ہے. پھر دا جواب کی ہوئے گا کہ اللہ دی قدرت ہے، ہوتے جوڑ دا پابندی نہیں. ہم جنسی چو جنس پیدا ہوندہ ہے لیکن پہاڑی چو ڈاچی پیدا نہیں ہو سکتی. صالح علیہ السلام دی خاطر ہوئی. بول دے جانا تھوڑا جا. اچھا بغیر ماں باپ دے انسان پیدا نہیں ہو سکتا، لیکن جناب آدم پیدا ہویا اللہ دی قدرت. مرد کبھی پسلی چمائی ہوا دی تخلیق ہوئی اللہ دی قدرت. اسی طرح بغیر خاوند دے ملاپ دے عورت بچے نو جنم نہیں دے سکتے، لیکن جناب عیسیٰ نو جناب مریم نے جنم دیتا. کیویں؟ اللہ دی قدرت. ہوتے جوڑے دا پابندی نہیں، ہوتے اللہ کلی شیء قدیر ہے. پتہ اے چلیا کہ بغیر ماں باپ دے کوئی انسان نہیں آ سکتا. آدم آئے اللہ دی قدرت. بولدا جانا بغیر باپ دے انسان دنیا چ نہیں آ سکتا. جناب مریم نے جناب عیسیٰ نو جنم دیتا اللہ دی قدرت. جناب موسیٰ دے سوٹے چو سب پیدا ہوئے اللہ دی قدرت. جناب صالح دی خاطر پہاڑ چو ڈاچی پیدا ہوئی اللہ دی قدرت. بغیر جفتی دے ڈاچی سو پئی اللہ دی قدرت. میں کہا مولوی انیاں قدرتہ من گئے ہیں، رب اپنے پیارے نو مزار چ زندہ رکھ سکتا ہے، اے رب دی قدرت نہیں ہو سکتی.
دا انکار کیوں؟ اچھا پھر چلو میں ایک مثال دے دینا. علماء استاد شخصیات تشریف فرمانے، صاحبزادگان تشریف فرمانے. ایک فقہی مسئلہ ہے کہ اگر فرض روزہ ہوئے، فرض روزہ ہوئے، میرے جہاں بندہ ہوئے جان بوجھ کے کوئی چیز معمولی جن چکھ لے. حضرت قبلہ صاحبزادہ صاحب تشریف فرمانے، صاحبزادہ ضیاء المصطفیٰ صاحب، یہ استاد شخصیات نے، علماء نو پڑھانا نے، بڑے بڑے علماء انہاں دے شاگرد نے. انہاں دے سامنے میں مسئلہ عرض کر رہے ہیں، یقیناً میری تائید کرن گے. اگر میری کوئی غلطی ہوئی تو میری اصلاح فرمان گے. میں کوئی چیز جان بوجھ کے چکھ لواں تے کفارہ لازم آئے گا. یا 60 روزے رکھنے نے لگاتار، یا 60 مسکینوں نو کھانا کھلانا. تیسری صورت کوئی نہیں. آج دے دور ہے تیسری صورت کوئی نہیں. اسی طرح اگر کوئی عورت معمولی جا کوئی ٹیسٹ چکھ لے، چکھے وہ بھی جان بوجھ کے، انہوں بندہ آکے تیرا روزہ ٹوٹ گیا، وہ کہے گی نہیں. حضرت مفتی صاحب نو پوچھ لو، میں تے خامن دی محبت ہی چکھیا ہے، میرا خامن سخت مزاج ہے، اگر وہ دے مزاج دے خلاف مرچ مسالہ پہ جائے تو ناراض ہو جاندہ، سختی کردہ ہے، اس واسطے میں چکھیا ہے. علماء کو لو پوچھ لو دے واسطے فتوہ ہو رہے. دو دا روزہ نہیں ٹوٹیا، میرا ٹوٹ گیا، ادا نہیں ٹوٹیا. تے میں پوچھاں گا جی میرا کیوں ٹوٹیا ہے، تے ادا کیوں نہیں ٹوٹیا؟ میرے تے کفارہ بھی ہے، روزہ بھی ٹوٹ گیا، 60 الگ رکھنے تے ادھی قضا الگ ہے. 61 روزے تے او جس بی بی نے چکھیا من بھی گئی جان بوجھ کے، ادھے تے کفارہ بھی کوئی نہیں، روزہ بھی نہیں ٹوٹیا. میں کہا میں نے تو مسئلہ سمجھ آ گیا کہ جیڑی بی بی خامن دی محبت کھانے دا ذائقہ چکھے، رمضان دا روزہ او دا روزہ نہیں توڑ دا، تے جیڑا رب رسول دی محبت موت دا ذائقہ چکھے، او دی زندگی دا روزہ کیوں میں ٹوٹ سکتا ہے؟ گل سمجھ آئی؟ اچھا پھر جیڑا مزار ہی ٹر جائے نا، ساڑھے نزدیک اسی یہ سمجھ دیں کہ بھئی زندگی تو زیادہ رب انہوں نے شان، پاور، طاقت عطا فرماندہ ہے. وہ دی بھی میں مثال قرآن پاک چورس کر دوں اگر تواڈی اجازت ہوئے تھے، کیونکہ موضوع تبدیل ہویا نا، ایک ذرا سٹارٹنگ ذرا اوکھی ہوندی تے ابتدائی دنہ وچ ذرا اسی بھی کیونکہ پورے سال بعد موضوع آندا ہے، اساں بھی ذرا انہوں یاد کرنا ہوندا ہے. پھر علماء بیٹھے ہوں تے زیادہ مشکل ہوندا ہے تھوڑا جہا ساڈے واسطے. تے تسی سبحان اللہ کہندے رہو گے تے چلو ساڈا کام بھی چلدا رہے گا، نالے حوصلہ افزائی ہوندی رہے گی. بھئی قبر وچ جا کے میں ایک مثال دینا اور جلدی جلدی مفہوماً عرض کرنا. اللہ تعالیٰ نے ایک دانے دی مثال قرآن کریم وچ ارشاد فرمائی، مثل الذین ينفقون اموالهم كمثل حبة انبتت سبع سنابل في كل سنبلة 100 حبة. حفاظ علماء تشریف فرمانے میں مفہوم عرض کر دینا. رب فرماندہ ایک دانہ ہے نا، انہوں تسی زمین ہی دبان دے، او زمین ہی دبایا جاندہ ہے، پھر 7 بالاں نکل دیا، ہر یعنی سٹا کہہ لو، بال کہہ لو، ہر ایک دے اندر 100 دانہ. کتنے دانے؟ 100 دانہ، یعنی 700 گنا پاور دانہ ایک زمین اچ گیا. قرآن بھی حد بیان کر رہا ہے، زیادہ تو زیادہ 700 گنا پاور لے کے وہ باہر آندا ہے تے گیا زمین فنا ہویا، گیا زمین اور رب واسطے فنا نہیں ہویا، وہ تیرے تے میرے واسطے فنا ہویا. جیڑا تیرے میرے واسطے فنا ہو کے زمین میں دفن ہو جائے وہ 700 گنا پاور لے کے باہر آئے، تے جیڑا رب رسول واسطے فنا ہو. گل پلے بننا. ہن قرآن بیان کر رہے ہیں خبردار مردہ کہنا بھی نہیں تے مردہ سوچنا بھی. یہ ایک مثال میں اور دے دینا. حضرت ابراہیم علیہ نبی جینا علیہ السلام اللہ دی بارگاہ چرچ کر دیں، ربی ارینی کیف تحیی الموتى، مولا میں نے دکھا تو مردے کیویں زندہ کرنا ہے. اس سوال کیتا جناب خلیل علیہ السلام. رب تعالیٰ نے فرمایا اولم تؤمن، کیا تو انہوں دیتے اطمینان نہیں؟ عرض کی تھی بلا مولا بالکل میں نے تسلی ہے، ولیکن لیطمئن قلبی،
میں اپنے دل نو تسلی دینا چاہ رہا ہوں، میں چاہ رہا میرے علم اجتے ہے لیکن میں اکھاں نال ویکھنا چاہنا، علم الیقین تو عین الیقین دی منزل طے کرنا چاہ رہے ہیں۔ رب تعالیٰ نے فرمایا ٹھیک ہے پھر اسی تو نظارہ دکھانے ہیں کہ میں مردے کس طرح زندہ کروں گا۔ فرمایا فخذ اربعۃ من الطیر، قرآنی گلاں نے نا ذرا 4 پرندے لے لو۔ سوال اتنا ہے کہ یا اللہ تو مردے کیویں زندہ کردا ہے؟ میری ناقص عقل کہ میں میرے جا بندہ سوچتا ہے شاید کہ جواب اتنا سی کہ اے خلیل 10 کیڑا مردہ زندہ کرنا، آؤ قبر تے میں ہونے کھڑا کر دینا، مسئلہ تے حال پھر بھی ہو جانا سی، لیکن نہیں وچ حکمت سی کیونکہ او دا کوئی فعل حکمت تو خالی نہیں۔ رب تعالیٰ نے فرمایا 4 پرندے لو۔ کنے پرندے؟ 4۔ مفسرین فرماندے ہیں 4 پرندے خلیل نو لین دا حکم ملیا۔ 4 پرندے کیڑے کیڑے؟ مور، مرغ، کوا تے کبوتر۔ مور، کوا، کبوتر۔ میرے والد صاحب فرماندے سن ربا کیا 2 سنیاں دے لے تے 2 انہاں دے لے۔ 4 پرندے لے فسرہن الیک، انہاں نو اپنے نال مانوس کرو، اپنے نال ہلاؤ، اپنی نسبت دیو۔ پھر اس تو بعد چھری پھیرو، کھلڑیاں ادھیڑو، انہاں دا گوشت اکٹھا کر کے مکس کرو، مکس کر کے ثم اجعل علی کل جبل منہن جزءا، او دے اجزاء پہاڑیاں تے رکھ دیو۔ ثم ادعوہن، پھر جنہاں نو ہتھی ماری آئی نا انہاں نو پکار۔ مارے ہی نہ جڑے مردہ ہو گئے انہاں مردیاں نو پکارو۔ حیرانگی ہے اسی غوث پاک نو پکاری آکھے جی وہ مردہ ہو گئے تسی مشرک ہو گئے، داتا صاحب نو پکاریے، مولا علی نو پکاریے تسی مشرک ہو گئے جی وہ تے مردہ ہو گئے۔ میں کہا رب فرما رہے ہیں جنہاں نو ہتھی مارے تے خلیل نو فرما رہے انہوں نو پکار۔ اے خلیل انہوں نے پکارو۔ اچھا رب تعالیٰ دے حکم دے نال خلیل علیہ السلام نے انہوں نے پکاریا، انہوں دے اجزاء بکھرے سن۔ جس وقت خلیل نے صد ماری نا ہر پرندہ اپنے جسم نال اپنیاں کھلڑیاں انہاں دھڑاں تے چڑیاں، سریاں خلیل دے کول سن، سارے یا تینہ تسایا آئے خلیل وال دوڑ دے، ہر پرندہ اپنی سری چ فٹ ہو گیا تے جدو فٹ ہویا جسم جان آئی، رب نے فرمایا لے میرے خلیل اسی انج مردے زندہ کر دے۔ سمجھ آگی گل دی؟ ہونے دے جو نکتہ سنو جو میں آخذ کرنا چاہ رہے ہیں۔ بس گل لے کہ 4 پرندے بھی لے لے، اجزاء بھی کھیر دیتے، زندہ بھی ہو کے آگے وچ جڑی ایک گل لینا فسرہن الیک، اپنے نال مانوس کرو، اپنی نسبت دیو۔ اے جڑا نکتہ ہے نا میں تخیلات دی دنیا چرز کی تھی، مولا پرندے لالے ذبح ہو گئے، اجزاء بھی کھیر دیتے، اے جڑی وچلی گالے اپنے نال نسبت دیو تے پھر صد مارو، پھر توڑے کول اپنے پران تے جسمہ نال آنگے۔ یا اللہ یہ نسبت علی گال کیوں کی تھی؟ فرما مولوی قیامت تک دے لوگاں نو دسنا سی مرن تو بعد ہر ایرا غیرہ نتو خیرہ زندہ نہیں ہوندہ، مرن تو بعد زندہ ہوندہ ہی ہوئے جدی نسبت چنگیاں نال ہو۔ جدی نسبت چنگیاں نال ہوئے مرن تو بعد زندہ ہوئے۔ ایتے پرندے نے جنہ دی ایک وقت اور ایک محدود مدت لئی نسبت خلیل اللہ نال سی، جنہ دی ایک وقت لئی اور ایک مخصوص وقت لئی نسبت خلیل اللہ نال ہوئے، او مرن تو بعد زندہ تے حسین تے ہوئے جنہوں مصطفیٰ نے فرمایا ادا یہ مقام ہے کہ جس حسین دی مستقل حبیب اللہ نال نسبت ہے ادھی حیات گل سمجھ آگئی؟ ذرا سبحان اللہ اور اچھی آواز نہ سبحان اللہ۔ نبی پاک علیہ السلام فرما حسین منی وانا من حسین،
یا الحسین منی و انا من الحسین، حسین میرے وچوں تے میں حسین وچوں، حسین میرے وچوں تے میں حسین وچوں۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام اپنا شہزادہ، اچھا پھر تسی دیکھو دعا دے الفاظ سنو، امام علی مقام نے حضور چک کے فرمایا اللہم انی احبہ، یا اللہ میں نو یہ دے نال پیار ہے، فَأَحِبَّهُ تو بھی پیار کر۔ سرکار دعا کر رہے ہیں یا اللہ میں نو یہ دے نال محبت ہے تو بھی محبت فرما، وَأَحِبَّ مَن يُحِبُّهُ قیامت تک جیڑا جیڑا یہ دے نال محبت کرے میرے مولا تو دے نال بھی پیار کر، جیڑا حسین پاک نال محبت کرے۔ حضرت سائیں توکل شاہ مستم بالوی انہاں دے ملفوظات وچ ایک واقعہ ملدا ہے تے ذرا ذوق نال سننا جی۔ آپ فرماندے ہیں کہ ایک بغداد دا تاجر سی، بغداد دا تاجر وہ تجارت لئی نکلیا اور پورا قافلہ دوست احباب لے کے نکلیا تے رستے چ ایک مقام آیا تے ڈاکہ پہ گیا، مال بھی لٹیا گیا تے جتنے تاجر سن وہ سارے قتل ہو گئے۔ وہ جڑا بغداد دا بڑا تاجر سی نا وہ اپنی جان بچا کے نال جنگل سی اودیاں جھاڑیاں چھپ گیا، ساری رات انہیں اتھے گزاری، سارا دن گزاریا۔ جدو محسوس کیتا کہ ان خطرہ ٹل گیا تے بھوک نے ستایا، میں باہر نکلا کو کھاما پیاں کسی آبادی وال جاواں، وہ جوں باہر نکلا تے سامنے ایک شیر آیا جنگل وچ، انہوں دھاڑ رہے، انہیں ویکھیا بھی یہ تے شیر ہے میرے تے حملہ کرے گا۔ وہ دوسرے رستے والوں نے منہ کیتا تے سامنے ہاتھی اپنی سونڈ لہراندا آ رہے، بدمست ہاتھی، اودے کولو ڈریا لے بھئی انہیں تے سونڈ تے چکی مینوں زمین تے پٹک دینا۔ انہیں تیسرا رستہ اختیار کیتا، سامنے سپ بیٹھا اور وہ بھی پورے تیاری دے نال حملہ آور ہونے دی کوشش کر رہا ہے۔ پھر جدو چوتھا تے آخری رستہ انتخاب کرنے لگا، اگے گہری کھائی۔ حضرت سائیں توکل شاہ فرماندے کہ انہیں ان اکھاں بند کر کے نہ درمیان ہی بہ گیا بھی ہن جیڑی رب لکھی ہے، شیر دے ہتھوں لکھی تے شیر آ جائے، ہاتھی دے ہتھوں لکھی تے ہاتھی آ جائے، جے سپ نے ڈسنا تے سپ، جے پیچھے جاواں تے پھر خودکشی بن دی ہے۔ لہذا اکھاں بند کر کے بہ گیا۔ اچانک انہوں گھوڑیاں دے ٹاپاں دی آواز آئی کہ گھوڑیاں تے کوئی سوار آئے، انہیں اکھاں بند کیتیاں، اتنے تک جدو گھوڑے قریب آ کے رکے نا انہیں اکھاں کھولیاں تے کہنے لگا کہ لشکر ہے گھوڑیاں دا تے ادھے اگے ایک بڑا جوان ہے انہیں نقاب اوڑیا ہے تے میں نو آکھدا ہے ہاتھ اگے کر، میں ہاتھ اگے کی تو انہیں میرا ہاتھ پھڑیا نا تے انج لگدا جی میں روئی چاپ دیتا ہے، اتنا سکون ملیا۔ انہیں میں نو کھچ کے اپنی سواری تے پیچھے بٹھا لیا تے میں نو آکھدا اکھاں بند کر، میں اکھاں بند کیتیاں، آکھیا درود شریف پڑھ، میں درود شریف پڑھیا، تھوڑی دیر تو بعد آکھیا اکھاں کھول، جدو میں اکھاں کھولیاں بند کیتیاں تے جنگل وچ ساں، جدو اکھاں کھلیاں تے میں اپنے گھر دے دروازے گیا، مینوں وہ جوان آکھدا ہے اے تیرا گھر ہے؟ میں کہا ہاں، کہندا چل اتر اپنے گھر پہنچ، لے اپنے گھر داخل ہو۔ وہ کہنے لگا میں سواری تو اتریا، جدو اپنے خوشی نال کہ میرے سارے احباب قتل ہو گئے، میں تے موت دے منہ چوں نکل کے آیا، ہن میں اپنے گھر داخل ہو جاؤں، لیکن داخل ہون تو پہلے میرے ذہن وچ خیال آیا یہ تے پتہ کر بھی یہ کون ہے جس تینوں موت دے منہ چوں کڈ کے لیاندا۔ نال ہی کہندا میں پلٹ کے ویکھیا تے میں آکھیا آن والےو مہربانی کرو مینوں اپنا تعارف تے کراؤ۔ انہاں آکھیا چھڑ تیرا کم ہو گیا، تعارف کرا کے کی کرنے؟ اگوں نے آکھیا جناب مہربانی کرو، انہاں آکھیا نہ جا رہے ہیں، نال ہی آکھیا مینوں اپنا تعارف کرا۔ اتنی گل سن کے سوار رک گیا، چہرے تو نقاب ہٹا کے آکھیا غور نال ویکھ، انا حسین ابن علی ابن ابی طالب اکبر بھی اس لشکر بھی چونو محمد بھی نے، اس لشکر قاسم بھی ہے، اس لشکر عباس بھی ہے، اس لشکر 72 شہدائے کربلا دے تمام نفوس آئے۔ آکھن لگا کیویں آنا پیا؟ فرمایا ہر مہینے 10 تاریخ نو تو ساڈا ختم نہیں دلواندا؟ انہیں آکھیا دلواندا۔ آپ نے فرمایا اے ہر مہینے تو سانو نہیں بھولدا، جدو تیرے تے اوکھا وقت آئے نبی دی آل تینوں کیویں کلیاں چھڑ۔
یا رسول تو سانو نہیں بھولدا مشکل گھڑی چسی تینوں کلیاں چھڑ دی اور امام جعفر صادق فرماندے جس ساڈے نال پیار کیتا یاد رکھنا او دے تے آزمائشاں آنگیاں گھبرانا نہیں امام جعفر صادق دا فرمان ہے فرمایا ساڈا محب دنیا دے اندر او دے تے مختلف آزمائشاں آنگیاں پر او پریشان نہ ہوئے جن نے ساڈے نال پیار کیتا وعدہ کر دیاں او دی کانڈ نہیں لگن دیاں آپ نے فرمایا دی کانڈ نہیں لگن دیاں گے تے پوچھن والے نے پوچھیا حضور دنیا چ کانڈ نہیں لگن دیو گے دنیا تے عارضی ہے تے حشر فرمایا او تے ہے ہی ساڈے ہوبداراں واسطے اوتھے تے چانن ہو جان گے اتھے تے پتہ لگ جائے گا آپ نے فرمایا میرے ابا جان دے بارے چی سرکار فرمایا ہے من احبنی و احب حازینی و اباہما و امہما کان معی فی درجتی یوم القیامہ نبی پاک علیہ السلام نے فرمایا جڑا میرے نال محبت کرے گا میرے نال دوما شہزادیاں نال محبت کرے گا انہاں دے ماں باپ نال محبت کرے گا او میرے نال جنت وچ میرے درجے تے میرا ساتھی ہوئے گا آقا کریم علیہ السلام دا فرمانے دی شان جنہاں محبت کی تھی اسی تے سیداں دے نوکر ہاں اسی سیداں نو عبادت دی وجہ تو نہیں مندے ریاضت دی وجہ تو نہیں مندے میرے امام نے سید دی پالکی چکی سی نماز پڑھنے ویکھ کے نہیں سی چکی قرآن دی تلاوت دی وجہ تو نہیں سی چکی ہے مزدور سی تے موڑے تے چک کے آکھیا کہ میں کفارہ ادا کرنا کیونکہ بغض دا زکام نہ ہوئے تے 14ویں صدی بھی جا کے کیا بات رضا اس چمنستان کرم کی زہرا ہے کلی جسم حسین اور حسن پھول تے پھر محبت کی خوشبو محسوس ہو جانا تے میرے امام کشتا عشق مصطفیٰ میں تے آقدہ ہونا خدا دی عزت دی قسم ہے اس دور دے اندر اور پچھلی صدی ہجری دے اندر میں نو احمد رضا تو بڑا نہ کوئی محب صحابہ لبیا نہ کوئی محب آلِ بیت نظر آیا کیا بات رضا اس چمنستان کرم کی زہرا ہے کلی جسم حسین اور حسن پھول خوشبو محسوس کر لی انہیں دسیا تے نہیں میں سید ہاں انہیں اس مجمع میں نو تے نہیں پتا سید کون ہے اسی عقیدت دے اس مقام تے پہنچے نہیں جتھے احمد رضا پہنچ گیا اسی تو نہ دی پیروی کر رہے ہیں سمجھ آئی نا وہ تے موڑے تے چڑھ کے محسوس کر گئے تے پھر مقام کی ملیا ایک شعر سناوا علماء تے سمجھ جان گے تو انہوں میں نال ترجمہ بھی کر دیں گا تھوڑا جا اعلی حضرت امام اہل سنت اشاہ امام احمد رضا خان آپ فرمان دیں اے عشق تیرے صدقے جلنے سے چھوٹے سستے اسی سڑن تو ایڈے سستا سودا ہو گیا اسی بچ گئے تے آگے انج دی لائیا کہ او جڑی آخرت والی آگے اس آگ نے انہوں بھی بجھا دینے سمجھ آگئی نا عشق دی آگ ہن تو انہوں سن کے ذوق آئے گا اے عشق تیرے صدقے جلنے سے چھوٹے سستے آنکھو ایک باری ہے عشق تیرے صدقے جلنے سے اے عشق تیرے صدقے جلنے سے چھوٹے سستے جو آگ بجھا دے گی جو آگ بجھا دے گی وہ آگ لگائی ہے آگ دو ایک باری جو آگ بجھا دے گی وہ آگ
جعفر صادق فرماندے حشر ہے ہی ساڈے حبداراں لئی میرے اعلی حضرت کی فرمایا سنتے ہیں کہ محشر میں صرف ان کی رسائی ہے سنتے ہیں کہ محشر میں صرف ان کی رسائی ہے کر ان کی رسائی ہے کر ان کی رسائی ہے کر ان کی رسائی ہے لو جب تو بنائی ہے آپ نے فرمایا کہ انہاں دی رسائی ہے نا پھر تے ساڈی بن گئی یہ اتھے بھی ہونا پھر تے ساڈی بن گئی تو اس محبت دی اے محبت بخشش دا سبب اے محبت بخشش دا سبب بخشش دی علامت پھر تسی ڈھلے ہو گئے مینوں لگدا ٹاپ تے رہنا پے گا مولوی دا پسینہ نکلے تسی بول دے اونج نہیں بول دے ذرا آواز بلند کو سبحان اللہ میرے آقا کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم ختم نبوت دے تاجدار امام الانبیاء علیہ السلام آپ تے دو شہزادے جناب امام حسن جناب امام حسین ایک سر تو ناف تک شبیہ رسول دوسرا ناف تو پیروں تک شبیہ رسول وکھو وکھ ہون ایک حسن ہے دوجا حسین ہے اکٹھے ہون تے نانے دی تصویر امام حسن دا وصال با کمال ہویا حضرت سیدنا ابو ہریرہ نے رو کے فرمایا آج محمد دا محبوب ساڈے تو جدا ہو گیا صلی اللہ علیہ وسلم اور او شہزادہ جدے بارے میرے نبی پاک علیہ السلام دے الفاظ ان ابنی ھذا سید میرا پتر سردار ہے نبی پاک علیہ السلام نے فرمایا میرا پتر سردار ہے اور امام حسین فرماندے امام حسن صرف میرا بڑا بھرا نہیں میرا سردار بھی ہے تے میرا امام بھی ہے امام علی مقام فرماندے میرا بھرا بھی ہے تے میرا سردار بھی ہے تے میرا امام یہ دو شہزادے میرے مصطفیٰ کریم علیہ السلام دے اور نبی پاک علیہ السلام نے دونوں نالی بڑی محبت روایت بیان کی تھی جاندی سرکار سیدہ بھی سیدہ لمبا ہویا یہ دونوں شہزادے دے بارے امام حسن سن یا امام حسین سن اور نبی پاک علیہ السلام دی ایک سرکار دی محبوب نواسی بھی سی جناب حضرت امامہ نبی پاک علیہ السلام نماز پڑھتے سن اسی سننی آسی حدیثہ چھپانا لے نہیں سنانا لے جدیاں شانہ بیان ہوئی ہیں اسی کھول کے سنانا لے کیونکہ ساڑھا عقیدہ اور نظریہ جنہوں بھی عزت ملتی ہے حضور علیہ السلام دی وجہ تو ملتی نبی پاک علیہ السلام نماز ادا فرمان دیں تے امامہ نو چکے ہوں تے جدو سرکار رکوع جان لگ دیں امامہ نو بٹھا دیں رکوع کر دیں سجدے کر کے پھر اگلی رکعت لی کھڑے ہوں دیں پھر چک لیں اے صرف حضور کر سکتے ہیں تسی نہیں کر سکتے حضرت ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ فرمان دیں امام طبرانی نقل کر دیں کہ ایک دن اسی رسول کریم علیہ السلام پیچھے نماز عصر پڑھ رہے ہیں تے نماز دے دوران دو میں شہزادے حجرہ فاطمہ چوائے ایک سجے موڑے تے بیٹھ گئے کھبے موڑے اچھا دو میں موڑے تے بیٹھے سرکار آخری قادہ تشریف فرمانے نماز ہو رہی جدو نماز مکمل ہوئی نا سرکار دو من الا کے جھولی بٹھا وضاحتہ نہیں دیتیاں نماز ہوئی یا نہیں میں پڑھا رہا ہوں نا نماز میرا پتر میری کان تے بوے موڑے تے بوے میں پہلے مقتدیاں نو مطمئن کرنا جی آپ نہ کیتا تے پھر کدھر فتوی لینا آپ ہی ٹر جان کیونکہ ساڈے تے مقتدی انگوٹھے بھی تاڑ کے رکھ دینے پورا لگدا یا نہیں اپنی بھاویں اڈی بھی نہ لگے کیوں جی تو نبی پاک علیہ السلام نے ایسی کوئی وضاحت نہیں دیتی کہ میرے شہزادے میرے موڑیاں تے بیٹھے نماز ہوئی یا نہیں بھئی اسا وضاحت اس تو کرنی ہے کیونکہ اسی شریعت دے تابع ہیں
حضرت صاحبزادہ صاحب امامت کرا رہے ہیں، آئندہ کو معاملہ ہے انہاں وضاحت کرنی ہے، مطمئن کرنا ہے، کیونکہ یہ بھی شریعت دے تابع میں کرنی ہے، میں بھی شریعت دے تابع، علماء بیٹھے یہ بھی شریعت دے تابع۔ میرے نبی پاک علیہ السلام نے اس تو کوئی وضاحت نہ فرمائی، کیونکہ میرا نبی شریعت دے تابع نہیں، شریعت مصطفیٰ دے تابع۔ شریعت وہ ہو جاندی جو حضور کہن یا جو حضور چاند سمجھ آگئی۔ آقا کریم علیہ السلام نے جھولی چ بٹھا لیا، صحابہ کرام فرماندے نماز دی گل نہیں کی، حضور شہزادیاں دی گل کی۔ جڑے الفاظ ارشاد فرمائے سننا چاہتے ہو، وہی الفاظ جڑے سرکار نے ارشاد فرمائے۔ آقا کریم نے فرمایا اے میرے غلاموں، اے میرا حسن، اے میرا حسین، جدہما فی الجنہ، انہ دا نانا جنتی، و ابوہما فی الجنہ، انہ دا باپ علی جنتی، و امہما فی الجنہ، انہ دی امی جنتی، و عمہما فی الجنہ، انہ دا چاچا جنتی، و عمتہما فی الجنہ، انہ دی پھپھی جنتی، و خالاتہما فی الجنہ، انہ دیاں ماسیاں جنتی، وہما فی الجنہ، اے دوویں آپ جنتی، ومن احبہما فی الجنہ، جیڑا جیڑا انہاں نال پیار کرے گا آقا نے فرمایا اوہی جنتی ہے۔ اینا نال محبت کرن والا بولو حضرت چراغ گولڑا پیر نصیر الدین نصیر آپ فرماندے ہیں یا حسین ابن علی جھوم کر ہم جو سنائیں گے ترانہ تیرا، جھوم کر ہم جو سنائیں گے ترانہ تیرا، جھوم کر ہم جو سنائیں گے ترانہ تیرا، بخش دے گا تیری خاطر ہمیں نانا تیرا، بخش دے گا تیری خاطر ہمیں نانا تیرا۔ ایک اور روایت حضرت اسامہ بن زید فرماندے ایک دن ختم نبوت دے تاجدار دوواں شہزادیاں نو چکیا اللہ دی بارگاہ وچ ہاتھ اٹھا کے عرض کیتی اللہم انی احبہما فاحبہما واحب من یحبہما، اے پاک پروردگار مینو اے دوویں پیارے، حسن بھی پیارا ہے حسین بھی پیارا ہے، مولا تو بھی انہاں نال پیار کر تے قیامت تک جیڑا جیڑا انہاں دوواں نال پیار کرے میرے مولا او دے نال بھی پیار کر۔ یعنی اگر تسی چاندے ہو رب تہاڈا محب ہوے تے انہاں شہزادیاں نال پیار پال۔ اور قرآن دا بھی اے حکم لا اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربى، حکم ربانی محبوب فرما دیو میں تواڈے کولوں کسی قسم دا کوئی اجر طلب نہیں کردا، اے میرے غلاموں میں تواڈے لئی پتھر کھائے اجر نہیں منگدا، میرے رستے کنڈے بچھائے گئے اجر نہیں منگدا، میں ساری رات تواڈے لئی قیام کر کے اپنے رب نو مناندا رہیا اجر نہیں منگدا، طائف دیاں لوگاں مینوں زخمی کیتا پتھر مارے اجر نہیں منگدا، اپنا وطن چھوڑیا ہجرت کیتی اجر نہیں منگدا۔ آقا کریم نے فرمایا معراج دی رات لا مکان دی بلندیاں تے جا کے تواڈی بخشش دا سوال کیتا اجر نہیں منگدا، ہاں اگر کچھ دینا جے
اللہ دا حکم ہے الا المودۃ فی القربى، میرے قریبیاں نال مودت کریا کرو، ومن یقترف حسنا، اللہ فرماندا ہے جیڑا اے نیکی کرے گا یعنی آل بیت نبی دے قریبیاں نال مودت والی نیکی کرے گا، نزد لہو فیہا حسنا ان اللہ غفور شکور۔ گل سمجھ آ رہی رب فرماندہ جڑا ہے نیکی کرے گا۔ اچھا حضرت امام سیوطی دیگر مفسرین نے لکھیا، سرکار نو پوچھا من قرابتک، آقا توڑے قریبی کون لوگ نے؟ فرمایا علی و فاطمہ و ولداہما، علی فاطمہ حسن اور حسین، اے میرے قریب انہاں نال مودت۔ اچھا محبت نہیں مودت، محبت نہیں مودت، کیونکہ جدے نال محبت ہوئے نا اس تو بغیر گزارا ہو جاندہ ہے، جدے نال مودت ہوئے نا اس تو بغیر گزارا نہیں ہوگا۔ یہ اتلی کیٹاگری، یہ ہر ایک دی سمجھی چاہنا لی نہیں۔ تو نبی پاک علیہ السلام نے شہزادیاں نال پھر خود پیار کر کے دسیا، خود محبت کر کے سرکار دسیا کہ محبت کرنی کیں کہ نبی پاک علیہ السلام شہزادہ گلی کھیڑدا ہوئے نا، آقا کریم علیہ السلام ویکھن حسین پاک، حضرت ابو ہریرہ فرماندے حضور ویکھیا نا حسین پاک بچے وچ کھیل رہے تے سرکار حسین وال ٹرے تے حسین پاک دی عمر چھوٹی تے دوڑ پئی، نانا جانو ویکھ کے دوجے پاسے دوڑ پئے تے نبی پاک بھی پیچھے حسین اگے اگے حضور پیچھے۔ آپ دا بچپن سی نا کہ نانا جان نال اے پیار دی وجہ تو محبت دی لاڑ دی وجہ تو اگے اگے دوڑ رہے، سرکار بھی پیچھے۔ آخر سرکار نے حسین پاک نو پکڑیا، حضرت ابو ہریرہ فرماندے ایک ہاتھ سر تے رکھیا، ایک ہاتھ تھوڑی دے تھلے، اپنے لب حسین دے لباں تے رکھے تے پھر اپنا لعاب حسین دے اندر داخل کیتا، حسین پاک کا لعاب خود چوسیا تے پھر نبی پاک علیہ السلام حضرت ابو ہریرہ فرماندے اپنے پیراں تے حسین نو کھڑا کیتا، جیڑا پیر مکے دی دھرتی تے لگے تے رب قسمہ ارشاد فرمائے وہ پیر تھلے ہوئے تے حسین اتے کھلوتا ہوئے، کرم تے حضور دا ہی ہے نا۔ نبی پاک علیہ السلام فرماندے ننے اتے چڑھ، ننے قدم ٹکا کے کندیاں تے آ بیٹھے، پھر مدینے دی گلی دی سیر کر دیں۔ حضرت عمر فرماندے نعم المرکب، کیا عظیم سواری ہے، سرکار فرماندے نعم الراکب، یہ سواری عظیم ہے، یہ سوار بھی بڑا عظیم ہے۔ یعنی فاروق اعظم نے نبی پاک کی تعریف کی تھی، نبی پاک نے حسین دی تعریف کی۔ حضرت سیدنا فاروق اعظم یہ بھی بڑے محب سن بھائی آلے بیت، جدو پڑھیے نا جس وقت ذہن چاہتا ہے نا کہ آپ ممبر تے بیٹھیں تے شہزادے آکھیا عمر یہ وہی ممبر ہے نا جڑا ساڑھے نانا جان حضرت عمر نے کوئی جواب یہ نہیں فرمایا نانا جان ٹر گئے صدیق اکبر سنونا تو بعد ان میرے کو لینا، بلکہ نبی پاک علیہ السلام ختم نبوت دے تاجدار صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دا اے پروردہ نبی پاک دا تربیت یافتہ حضور علیہ السلام دی انج محبت سینے، حضرت عمر فرمان لگے پتر صرف ممبر نہیں، سر تو پگلا کیا جڑا میرے سر تے ایک ایک وال ہے نا، اے اگایا خدا ہے صدقہ تو اڑے نانے دا۔ قدر والے جانتے ہیں قدر و شان اہل بیت۔ ایک روایت شاید پہلے بھی میں تھے سنائی ہونی، ایک باری پھر سن لو، ذوق پھر دوبالا ہو جائے گا۔ حضرت سیدنا فاروق اعظم دے دور دے اندر حضرت عبداللہ ابن حضرت عباس حضور دے چچا جان انہاں دے گھر دا پرنالا مسجد دی طرف گردا سی، تے کسی نے شکایت کی تھی بھئی وہ پرنالا بارش آئے یا پانی گرے تے کپڑے ناپاک کردا تے مسجد ال گردا ہے، وہ پرنالے دی جگہ چینج کروا۔ حضرت عمر نے فرمایا پٹ دیو، آپ دا دور خلافت حکومت پرنالا پٹ دیتا گیا۔ حضرت عباس نے
مینوں پتہ چلے آپ تشریف لے آئے امیر المومنین میرے گھر دا پرنالا تسی پٹوا دیتا ہے فرمایا ہاں وہ لوگاں دے کپڑے ناپاک کردا سی میں اس واسطے پٹوایا ہے کہ حضرت عباس فرمان لگے میں شکایت لے کے نہیں آیا میں یہ بھی نہیں آکھدا لا دیو میں صرف جناب دے گوش گزار ایک گل کرن آیا وہ جڑا پرنالا ہے نا وہ میں نہیں سی لایا وہ میرے تے تواڈے نبی کریم علیہ السلام میرے موڑیاں تے چڑھ کے اپنے ہتھاں نال لایا بس صرف میں اتنا دسن آیا ایک کہہ کے پلٹن لگے تے وقت دا حاکم امیر المومنین سیدنا فاروق اعظم لکھاں مربع میل تے اسلام دا پرچم لہران والا جدے کول اگ ڈرے زلزلے ڈرن دریا ڈرے شیطان ڈرے اس عمر نے جناب عباس نو روکیا پرنالا ہاتھ وچ پکڑیا حضرت عباس دی باہ پھڑی اس مقام سے آئے چشمان فلک نے نظارہ دیکھیا کہ جدے نہ تو کیسر و کسرا دے ایوان کندے ہون او عمر بہ گئے نبی دے چاچے نو آکھیا موڑیاں تے چڑھ جویں نبی تیرے موڑیاں تے چڑھ کے لایا سی انج تو عمر دے موڑیاں تے چڑھ کے دوبارہ پرنالا لا اے خانقاہ ڈوگراں دے مرکزی جان والےو حضور محدث ابدالوی دے قدماں وچ بیٹھ والےو جس عمر نے نبی دے لائے پرنالے دا اتنا حیا کیتا محمد دے گھر والیاں دا کتنا حیا کر صلی اللہ علیہ وسلم جنہ پرنالیاں دا اتنا حیا کیتا اور سرکار دے گھر والیاں نال کتنی محبت کر لے اللہ سلامت رکھے اس واسطے اسی آل سنت و جماعت ذکر صحابہ کر دیں اسی دامن آل بیت نہیں چھڑ دیں ذکر آل بیت کر دیں دامن صحابہ نہیں چھڑ اور ذوق آندہ ہی تائیں آل بیت دا بغضی شان صحابہ بیان کرے چاسی نہیں آندی کہ وہ دی شکل ویک کی سواد سارا ختم ہو جانا کہ آل بیت دا بغضی ہوئے ذکر صحابہ بیان کر رہے ہوئے او دے سامنے بھی بندہ نہیں بیٹھ سکتا منوسا نال ساڈا کی تعلق اسی تے سچے سچے سنی ہیں ساڈے امام سیدی اعلی حضرت جیسے امام جڑے فرماندے نور بنت نور زوجے نور نور و نور رضویاں دا مجمع ہوئے تے چشتیاں دا مجمع ہوئے ذرا بولو نور بنت نور زوجے نور نور و نور نور بنت نور زوجے نور نور و نور نور مطلق کی کنیز اللہ رے لہنا نور کا آنکھو نور مطلق کی کنیز اللہ رے لہنا نور کا تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا تو ہے عین نور تیرا سب گھرانہ شانہ والا گھرانہ اور گل توجہ نال سننا میرے نبی دے دو نواسے وڈے جناب حسن چھوٹے جناب امام حسین او وقت آیا نبی پاک علیہ السلام بچپن دے اندر محبتاں جنہاں نو دتیاں جنہاں نو پیار دتا جنہاں دے بارے آقا نے خوشخبریاں سنائیاں حسن تے حسین جنتی جواناں دے سردار نے اے دوویں شہزادے آقا توانو چمن بھی تے سنگن بھی پوچھیا جاندا یا رسول اللہ انہاں چمن دی تے سمجھ آندی ہے سنگن وچ حکمت کی ہے آقا فرمایا اے میرے دوویں شہزادے پھل نے پھل چمے بھی جاندے نے تے سنگے بھی جاندے آقا کریم علیہ السلام دوما شہزادیاں نال محبت دا اظہار فرماندے بالخصوص اگر ویکھیا جائے امام علی مقام امام حسین اقرات آئی حسین پاک تے رون دی آواز آ گئی نبی پاک علیہ السلام آپ دے کناں تک آواز پہنچی آپ سیدہ پاک دے دروازے آ گئے پوچھیا میری بیٹی فاطمہ حسین دے رون دی آواز آ
رہی اے ابا جان بچیاں دا فطرتی عمل بچپن ہے اس واسطے حسین رو رہے جناب آقا کریم نے فرمایا میری دھی حسین نو رون نہ دتا کر جدو حسین رون دئی تے مصطفیٰ بے قرار ہو جاندے میرے شہزادے نو رون نہ دیا کر آج پھر او وقت بھی آ گیا امام عالی مقام امام حسین اسی مدینہ طیبہ دے اندر تقریباً 56 سال عمر ہو گئی جتھے بچپن گزریا لڑکپن گزریا جوانی گزری آج اس مدینہ دی سرزمین میرے امام تے تنگ کر دیتی گئی یزید نے ولید بن عقبہ نو لکھیا حسین کولو بیعت لے میرے امام نے بیعت دا انکار کیتا یزید دے یکے بعد دیگرے سینکڑوں خطوط آئے ہر قیمت تے بیعت لے جیڑی قیمت چکانی پوے چکا دے جدو میرے امام نو پتا چلیا ایتھے ہن اینا میں نو رہن نہیں دینا آپ نے مدینہ پاک چھوڑن دا فیصلہ کیتا جدو چھوڑن دا فیصلہ کیتا رات دا وقت اپنی غمشیرہ جناب حضرت ثانی زہرہ سیدہ زینب سلام اللہ علیہا آپ نال مشاورت کی تھی بہن نے آکیا ویرا جتھے آکھیں گا جے تیریاں رگا وچ علی دا خون ہے میں بھی علی دی دھیاں جتھے تیرا پسینہ ڈگے گا تیری بہن دے اتھے خون دا قطرہ گرے گا اسلام دی خاطر سب کچھ قربان کر دیاں گے میرے امام پاک فرمایا پھر تیاری کرو امام پاک میرے آقا دے روزے تے آئے آکے الوداعی سلام کیتا اے نانا جان اے تواڈا حسین آگے آجے شاید پھر زندگی وچ واپس اتھے نہ آواں اے نانا جان او جڑی مینوں بچپن وچ تیاری کروائی جے لگدا اس امتحان دا وقت قریب آ گیا او حسین اج مدینہ چھوڑ کے ٹر چلے جدیاں گلیاں اندر تسی موڑیاں تے بٹھا کے سیر کراندے سو اے نانا جان حسین اج مدینے دی گلیاں چھڑ چلے سلام اے جد امجد اے میرا منہ چومنے والے مجھے دوش نبوت پر بٹھا کر گھومنے والے ذرا نظریں اٹھا کر دیکھو کس کا نور عین آیا تیرے در پر میرے نا تیرا پیارا حسین آیا ایتے عاشقان نو پوچھو آج 14 صدیاں تو بعد اگر نبی پاک دا کوئی غلام مدینہ طیبہ ٹر جائے چند دن دے قیام تو بعد جدو واپسی دا ارادہ ہوئے تے غلام دی کی کیفیت عاشق دی کی کیفیت ہوندی ہے ادھے تو بخوبی اندازہ لگ سکتا ہے کہ اگر اسی خانقاہ ڈوگرہ دے رہن والے سرگودے دے رہن والے دوسرے ممالک چو جان والے مدینہ چھوڑ دیا تکلیف ہوندی ہے جدو مدینے والیاں مدینہ چھڑیا ہوئے گا انہاں تے کی بیتی ہوئے گی جدو حسین پاک قافلہ تیار کیتا مدینے دے لوگانو پتا چلیا مدینہ دے بزرگ گلیاں وچ نکل آئے حسین پاک دے قدم پکڑ لے جوانا علی اکبر دا دامن پکڑ لیا بیبیاں سیدہ زینب دے قدمہ تے گریاں کہ لوگ ایتھے تواڈے دیدار نو آندے نے تسی مدینہ چھڑ کے کتے چلے ہو امام پاک نے فرمایا میرا رستہ چھڑ دیو میں نو یقین ہے او لمحے قریب آ رہے میری شہادت دیاں خبراں میرے نانا جان نے دتیاں تواڈے وچ کئی ایسے آباب موجود جنہاں او خبراں سنیاں سن لگدا ہے او وقت قریب آ رہے ہیں روایات اندر آندا ہے
میرے امام عالی مقام آپ نے راستے سفر بندیا آپ مکہ شریف تشریف لے آئے مکے دے لوگاں نو خبر کر دیتی حسین پاک مکہ شریف آ رہے رجب دا مہینہ یا شعبان دا مہینہ حضرت شاہ عبدالعزیز محدث دہلوی لکھیا 4 شعبان 60 ہجری میرے امام نے مدینہ چھڑیا انج لگیا جمیں پھلاں چو خوشبو نکل کے جا رہی ہے جمیں جسمہ بچو جان نکل رہی ہے امام نے مدینہ چھڑیا جدو مدینہ تو باہر نکلے پلٹ کے نانا دے روزے بلوے کیا کیا ہوئے گا کہ لے او یار حوالے رب دے میلے 4 دنہ دے اس دن عید مبارک ہو سی جس دن پھر ملیں گے ایک قافلہ ٹریا میرے امام دی قیادت اندر تقریباً 72 یا کم و بیش افراد اس قافلے بچ شامل چل دیاں مکہ شہر قریب آیا مکے دے لوگاں نو پتا چلیا کہ نبی پاک دا نواسا حسین مدینہ شریف چھوڑ کے آ رہے ہیں ایک وقت سی جدو نبی پاک مکہ شریف چھوڑ کے مدینہ شریف گئے آج اسے نبی دا دوترا مدینہ شریف چھوڑ کے مکہ شریف آ رہے ہیں لوگاں نے استقبال کیتا لوگاں نے آکھیا اور نبی دا پتر آ رہے آج دو رویا کھڑے ہو گئے میرے امام دی سواری داخل ہوئی میرے امام دی سواری داخل ہوئی مکے دے لوگ ایک دوجے نو مبارکاں دین کے جن سے روشن ہے مدینہ وہ قمر آتے ہیں جن سے روشن ہے مدینہ وہ قمر آتے ہیں جن کا معدن ہے نجف میں وہ گوہر آتے ہیں واہ قسمت کے چراغ حرم میں لاتے ہیں مکہ والوں مبارک ہو حسین آتے ہیں امام عالی مقام تقریباً 4 مہینے مکہ شریف رہے کوفیاں نو پتا چلیا انہاں نے خط لکھنے شروع کر دیتے حسین کوفہ آ جاؤ اسی تواڈے انتظار وچ فاسق فاجر دی حکومت اندر سانو تنہا نہ چھڑنا کئی خطوط آئے ہزاروں خطوط دا ذکر مورخین نے کیتا میرے امام نے جان دا ارادہ فرمایا میں بالکل شارٹ کر دیاں صحابہ کرام مشورہ دیتا اے حسین پاک توانو کوفے والیاں دیاں بے وفائیاں دا پتہ تواڈے ابا جان تواڈے بھائی جان نال کی سلوک ہویا میرے امام نے فرمایا انہاں مینوں خط لکھے اگر میں نہ گیا قیامت والے دن رب جدو کوفیاں نو پوچھے گا کہ تساں یزید دی بیعت کیوں کیتی اگر انہاں اے عذر پیش کر دیتا حق دا امام مکے بیت اللہ دے سائے تھلے بیٹھا رہا اساں خط لکھے پھر بھی نہ آیا میں اٹھے کی عذر پیش کروں گا تے پھر آپ نے دوسرا حکم اپنے ابا جان دا سنایا میں اپنے ابا جان مولا علی کو لو سنیا کہ نبی پاک نے فرمایا ایک وقت آئے گا مکے دی عظمت ایک دمبے دی صورت پامال کیتی جائے گی میں نہیں چاہتا کدھرے او دمبا میں نہ بن جاؤں میں اس واسطے مکہ چھوڑن دا ارادہ کر لیا مشورہ دیتا گیا آپ نہ جاؤ کوئی بندہ بھیجو مشورہ دیتا کسی نے بھیج دو ساڑھے جو آپ نے فرمایا ٹھیک ہے پھر میں بھیجاں گا لیکن میں صحابی نہیں بھیجاں گا کنو بھیجو گے فرمایا چاچے دا پتر ایدہ کی مطلب سی کہ خدا نہ خواستہ صحابہ تے یقین نہیں سی نہیں یقین سی لیکن حسین پاک دین دی عزت دا بھی خیال رکھیا کہ اپنے نانے دے صحابہ دی عزت دا بھی خیال حسین پاک نے فرمایا چاچے دا پتر بھیجاں گا شاید میرے امام دا تصرف سی کہ اگر صحابی بھیجیا جاندہ تے جی میں امام مسلم نے خط لکھ کے بلوایا سی اگر صحابی خط
خط لکھ کے بلواندا اج جڑے صدیق اکبر فاروق اعظم عثمان پاک نبی پاک دے ازواج مطہرات نو بھونک دین انہاں آکھنا سی ویکھیا جے نبی پاک دے صحابہ نے بلا کے نبی دا نواسا مروا دیتا حسین پاک آکھیا چاچے دا پتر بھیجاں گا کیونکہ دین دی خاطر سر تے کٹانا ہی کٹانا ہے دین دی عزت بھی بچانی ہے تے صحابی دی عظمت دا دامن بھی داغدار نہیں ہوندار دین دا بھی تحفظ کیتا تے صحابہ دی عظمت دا بھی تحفظ کیتا حسین پاک نے چاچے دا پتر بھیجا امام مسلم بن عقیل آپ پہنچ گئے جاندے ہیں تقریباً 40,000 بندیاں نے بیعت کی آج ایک پوسٹ لگی سی سوشل میڈیا کے کہ 18,000 علماء سن جڑے یزید نال رلے سن انہاں حسین دا ساتھ نہیں دیتا میں کہا ویکھ لو انہاں دی جہالت کسی نے تھلے کومنٹ پوچھا بھئی یہ دی دلیل وہ تھلے ایک جاہل نے لکھیا سلطان بہو دا شعر 18,000 جو علماء آگے حسین دے مردہ ہوں میں کہا بغیر تو وہ عالم ہے عالم نہیں میں کہا ایک چیزاں سمجھن واسطے احمد رضا دا دامن پھڑنا ضروری ہے میرے علی دا دامن پھڑنا ضروری ہے حضور ضیاء امت دے در دا نوکر بن تنو پتہ لگے بے ادبی کرن تو پہلے تو سوچیں کہ اصل الفاظاں دا چناؤ کیویں کرنا ہے اصل معنی اور مفہوم کیے عالم تو مراد اے آتے نا فلاں جگہ تے گیا بڑا ملک اکٹھا تے ملک دی آبادی تے 5 کروڑ ہے تے 5,000 ویکھ کے بڑا ملک اے پنجابی ساڈی سرگودے دی پنجابی بڑا ملک اکٹھا ہوئے آئی اسی طرح سلطان صاحب نے اپنی پنجابی چاکھا 18,000 جو عالم آہا وہ لوگاں دی تعداد دے بارے میں لوگ جمع سن اگے حسین دے مردہ جے کر مندے بیت رسولی پانی کیوں بند کر دے صادق دین تنادہ باہو جو سر نظرانہ کر دے امام مسلم بن عقیل آئے 18,000 دی روایت بھی ہے 40,000 دی روایت بھی ہے کم و بیش دی روایت بھی ہے چونکہ تاریخ لوگاں نے بیعت کی تے اسم ویکھ کے آپ نے فوراً امام پاک کو خط لکھ دیتا امام پاک کو خط پہنچیا آپ نے تیاری کر لی ادھر حالات بدل گئے حضرت امام مسلم بن عقیل آپ ہانی بن عروہ دے گھر میں ہانی بن عروہ قید ہو گئے جس وقت حضرت مسلم بن عقیل بیعت کر رہے اس وقت یزید دے جتنے ایتھے ایجنٹ سن انہاں یزید نو خط لکھیا جڑا موجودہ گورنر ہے نعمان بن بشیر ایتھے حسین پاک دی بیعت مسلم لے رہے روک نہیں رہے لہٰذا انہاں نو روکیا جائے انہیں فوری طور تے معزول کر کے عبید اللہ ابن زیاد جڑا سب تو وڈا علی بیت دا بوزی سی چن کے وہ گورنر لایا جب بھی لوگ آتے ہیں یزید دا قصور کوئی نہیں وہ پرسوں دا واقعہ 17 بندے جڑے ڈوب گئے دریا سوات اج تک سارے گالی گلوچ کینوں کر رہے ہیں وزیر اعلیٰ گنڈا پور میں کوئی سیاسی گل نہیں کر رہا میں تمہیں مثال دے کے سمجھانا چاہ رہا سیاست نال ساڈا کوئی تعلق نہیں لوگ آتے ہیں گنڈا پور کتھے مریا سی بسکٹ کھا گیا فلاں کر گیا جو منہ چاہ رہا کیا جا رہا ہے کیوں جی بندے مر گئے 17 بندے مر جان پھرن ٹرن گئے انہوں نے پتہ بھی لگا پانی آ رہا تقدیر آ گئی قصوروار وزیر اعلیٰ ٹھیک جی من لیا میں کہا جے تواڈے سیال کوٹ دے 17 بندے سوات وچ مر جان تے قصوروار ہوئے جی دی حکومت ہے تے میرے نبی دا پورا چمنستان مسل دیتا جائے فرات دے کنارے تے یزید دا قصور ہی کوئی نہیں میرے اعلیٰ حضرت دے چھوٹے بھائی حضرت مولانا حسن رضا خان نے فرمایا کس شکی کی ہے حکومت کیا ہائے کیا اندھیر ہے دن دہاڑے لٹ رہا ہے کاروانے اہل بیت اہل بیت پاک سے گستاخیاں بے باکیاں لعنت اللہ علیکم دشمنان اہل بیت یزید دا قصور کی میں نہیں حکومت یزید دی ہوئے تو یزید دا قصور ہی نہیں تھر دے بچے پیاس نال مر جان تے قصوروار وزیر اعظم پاکستان ہوئے تے نبی دا خانوادہ علی اصغر معصوم پیاس نال شہید کر دیتا جائے عباس تے بازو کر دیتے جان حوض کوثر دے مالکاں نو پیاسا شہید کر دیتا جائے حاکم وقت دا قصور ہی کوئی نہیں
حضرت میرے قبلہ عالم تاجدار گولڑا رحمت اللہ علیہ آپ گھوڑے تے سوار ہوئے نا تے گھوڑے تے سوار ہو کے ایڑی لاندن گھوڑا ٹردا نہیں، پھر ایڑی لاندن گھوڑا ٹردا نہیں. آپ نے اپنے خادم نو فرمایا مانے رانجیا ویک مانا گھوڑا جلنا کیوں نہیں، ویک مانا گھوڑا کیوں نہیں جلنا. اس خادم نے تھلے ویک کے عرض کیتی حضور اے نہیں ترسی. فرمایا کیوں؟ آکے تسانی چادری دے سما دے گی آئی پہ اے حیا کر کے پیر نہیں پیا چاندہ کہ آپ دی چادر دے اتے کدرے سم نہ آ جائے. میرے پیر رو پہ. خادم پوچھتا حضور روئے کیوں ہو؟ فرمایا 14ویں صدی دا گھوڑا سید دی چادر پہ جان گیا. 14ویں صدی دا گھوڑا سید دی چادر پہچان گیا تے چادر تے سوم نہیں رکھدا. او کس نسل دے کتے سن جنہ میرے نبی دے خان وادے دے جسمہ تے گھوڑے. او کون لوگ سن جس اس حسین دے سینے دے اتے گھوڑیاں دے سوم رکھے، علی اکبر دی چھاتی تے گھوڑیاں دے سوما دیاں ٹھوکراں لوائیاں. او کون لوگ سن جنہ میرے نبی دا پورا چمنستان مسل کے رکھ دیتا، معصوم کلیاں دا بھی حیا نہ کیتا، پردہ بیبیاں دا بھی لحاظ نہ کیتا، اٹھاں دیاں ننگیاں پشتاں تے بیبیاں نو سوار کر. لعنت اللہ علیکم دشمنان اہل بیت. حضرت مسلم بن عقیل نو شہید کس طرح شہید کیتا جائے؟ حتیٰ کہ آپ دے محسن حضرت ہانی بن عروہ 90 سال تو زیادہ عمر انہوں نے بھی شہید کر دیتا گیا. قصور کی پناہ کیوں دی؟ امام مسلم بن عقیل نو زلفاں تو پکڑ کے کلے تو لٹکایا گیا. آکھے کوئی آخری خواہش؟ فرمان لگے میری خواہش ہے کہ میرے نال میرے 2 معصوم بچے محمد اور ابراہیم انہوں کوئی مکے پہنچا دے. تے دوسری میری وصیت ہے میں اپنے ویر نو خط لکھ بیٹھا کوئی میرے ویر نو روک دے کہ تو کوفے نہ. جامع شہادت نوش کیتا کہ لٹکا کے تلوار دا وار کیتا گیا، دھڑ زمین تے سر لٹکا دیتا اور لوگاں نو آکھیا گیا عاشر ہوئے گا جڑا حسین دا ساتھ دے گا. معصوم بچے او بھی ایک محب آل بیت خاتون نے اودے گھر چھپے دوڑ دے آخر پکڑے گئے. اس خاتون دے گھر چھپے، اس خاتون دے گھر بچیاں نو قاضی شرح نے دسیا کہ تواڈے ابا جان شہید ہو چکے اور اپنے پتر نال بھیجیا کہ مکے والا قافلہ نہ بچیاں نو دے بھی شامل کر دو تاکہ مکے پہنچ جان. لیکن اس قافلے نو پا نہ سکے، بچے ساری رات دوڑ دے رہے. پھر اوہی کوفے دیاں گلیاں، اوہی کوفے دے بازار، ایک درخت دی کھوچ بہ گئے، تھکے ٹوٹے سن. ایک کنیز آئی، انہیں پوچھیا کون ہو؟ تے جھوٹ کدی دور تک دا تعلق نہیں سی، سچ دسیا حسین دے بھتیجے ہیں، اسی مدینے اترے ہیں، مکے آیا، مکے تو اتھے آیا، ساڈا بابا مسلم شہید ہو گیا. اس خادمہ نے پکڑ کے اپنی مالکہ کو لے آندا. او محب آل بیت سی، بچیاں نو کھانا کھلایا، اچھا لباس دیتا، سلا دیتا، بچے سو گئے. اتنے تک دا خامند حارث آیا، او انعام دے لالچ وچ بچیاں دی تلاش سی، کہن لگا کاش مسلم دے بچے مل جان تے سانو منہ منگیا انعام ملے گا. انہیں کلیجے نو ہاتھ رکھیا کہ خدا نہ خواستہ انہوں پتہ نہ لگ جائے بچے ساڑھے گھر نے. اتنے تک انہوں کھانا کھلا کے اپنے خامن نو سلایا. اندر بچیاں دے رون دی آواز آئی، اٹھ کے بیٹھ گیا. وقت ہے میں نو کدرے رون دی آواز آئی، کہنے لگی پڑوسیاں دے ہاں کوئی بچے ہونگے. اندر وڈا چھوٹے نو جگا کے آکتا ہے ایک دوجہ دے بغل گیر ہوئے. وڈا آکتا میں خواب دیکھے ہے کہ مصطفیٰ کریم علیہ السلام خوابی تشریف لے آئے، دسترخوان لگ گئے کہ نانا جان دے دسترخوان تے ابا جان امام مسلم داخل ہوئے. نانا جان پوچھ دن بچیاں نو نال نہیں لے کے آیا؟ مسلم کلے آئے ہو بچے نال نہیں آئے؟ تے ابا جان فرماندے کہ بچے بھی بس آنا لے. تے اے وڈا چھوٹے نو خواب سنا رہے اتنے تک حارث نے دروازے نو لات دی تے بچیاں نو ویکھ کے آکھیا دسو کون ہو؟ کڑکدار آواز نال پوچھیا. انہاں سمجھیا موسنا دا گھر ہے. اے نہیں پتا اے موسنا دے گھر وچ دشمن بھی رہندے. اسی وقت بچیاں نے دسیا کہ اسی مسلم دے پتر ہاں. بالاں تو پکڑیا، گھسیٹیا، سین وچ لے آندا. ننے آکھدے اسی تے سمجھیا اسی اپنے موسنا دے گھر ہاں، محبین دے گھر ہاں. تو کون ہے؟ آکھن لگا میں صبح دا تانوں تلاش کر رہے ہاں. میں اے عمل کر کے میں عبید اللہ ابن زیاد کولو انعام لینا ہے. معصوم بچیاں نے آکھیا جے انعام دا لالچا تے ساڈیاں گردناں قلم کرن دا تینوں وقت نہیں لبنا. ساڈیاں زلفاں دے وال کٹ اے مکے ساڑا چاچا حسین بیٹھے اے وال چاچے نو پیش کر دے، اتھے تینوں دنیاوی مال لبے گا. چاچا اتنا عطا کرے گا تیری دنیا
دنیا بھی روشن کر دے گا، تیری آخرت بھی روشن کر دے گا۔ ہمارے چاچے حسین دا دامن پکڑ لے، لیکن انہیں ترس نہ کیتا، دوواں شہزادیاں نو فرات دے کنارے لے آ کے گردنہ قلم کر کے دوواں نو شہید کر دیتا۔ پھر جا کے اس سر عبید اللہ ابن زیاد کو پیش کیتے، جدو سر پیش کیتے تے اس وقت عبید اللہ ابن زیاد نے آکھیا کہ اگر مینوں یزید نے پوچھیا مینوں تے بچے زندہ چاہیے سن، میں کتھوں دیاں؟ رب نے شاید دے ذہن وچ سزا دین واسطے گل پائی، انہیں ایک مقاتل نامی شخص نو آکھیا نو سزا دے، ایدی گردن اسی طرح قلم کر دے۔ وہ مقاتل او تے موقع لب رہا سی، اندروں محبے والے بیت سی، انہیں پھڑیا رسیاں نال بنیا، پہلے او دیاں اکھاں کڑیاں، پھر کن کٹے، پھر او دا ایک باں، پھر دوسری باں، پھر لت، انہیں آکھیا اکو وار مار تکلیف کیوں دینا ہے؟ انہیں آکھیا میں موقع لب رہا سا، نبی دی آل دیا دشمنا میں تنوں تڑپا تڑپا کے مارا، او دے بدن دے ٹکڑے ٹکڑے کر کے ایک صندوق کی داخل کیتا، فرات وچ سٹیا تے فرات نوں چک کے باہر سٹے، پھر صندوق فرات وچ سٹیا جائے، پھر فرات نوں چک کے باہر سٹے۔ آخر آواز آئی کہ ننے مسلم دے محمد اور ابراہیم دے بدن یعنی دھڑ اس فرات دے اندر نے، جب تک پاکاں دے جسم وچ موجود نے کسی پلیت دا جسم ایتھے نہیں آ سکدا۔ پھر وہ جسم نو اگ لائی گئی، عبرت دا نشان بنایا گیا۔ لیکن میرے امام پاک رستے فرض دکھ ملیا، انہیں دسیا کہ کوفے نہ جاؤ، توڑا ویر شہید کر دیتا گیا۔ اساں سر کوفے دے چوک وچ لٹکیاں ویکھیا، میرے امام نے فرمایا چل شکر ہے لٹکیاں ویکھی، ظالم دے اگے جھکیاں نہیں، ظالم دے اگے جھکیاں نہیں ویکھیا۔ امام پاک پھر پوری استقامت دے نال کربلا چاہ کے ڈیرا لایا، اور پھر ایک ایک کر کے اپنا پھول قربان کیتا۔ حضرت امام مسلم دی شہزادی دا بھی نام سکینہ سی، جدو شہادت دی خبر سنی نا سکینہ نو سینے لایا، آکھن لگی چاچا تسی تے انج پیار کر رہے جی میں یتیمہ نو کوئی پیار کر، میرے بابا شہید ہو گئے، فرمایا صرف تیرا بابا شہید نہیں ہویا، تیرے ویران دی جوڑی بھی دین تو قربان ہو گئی، لیکن یاد رکھی جے تیرے محمد اور ابراہیم نہیں نہ آئے تے میرا علی اصغر تے علی اکبر بھی واپس نہیں آئے، جے تیرا بابا نہیں آیا تے حسین ابن علی بھی نہیں آئے گا۔ میں اپنا سارا چمنستان پورا گلشن نانے دے دین تو قربان کر دیاں گا۔ ان دن دے پیاسے ایک ایک اپنا پیارا قربان کیتا، سارے قربان ہو گئے۔ امام پاک دا سر نیزے دی نوک تے بلند ہو گیا، ظاہری طور تے یزیدیاں سمجھیا سی جت گئے، لیکن امام زین العابدین اتھے سن ہاتھ کڑیاں تے بیڑیاں لگیاں، فرمایا کتےو تسی جتے نہیں، تسی ہار گئے، تسی جتے نہیں، تسی ہار گئے ہو۔ آج تو بعد نہ تواڈا مٹے گا، میرے باپ دا نام زندہ رہے گا، اور قیامت تک اگر نام زندہ رہے گا تے حسین ابن میں نو دسو کدی کسی مولوی جڑا یزید دا طرفدار ہے نے آکھے میں یزیدی ہوں، میں سیالوی، گولڑوی، چشتی، رضوی، نقشبندی، ساریاں نسبتاں نے، سیالوی سیال شریف دا منن والا، گولڑوی گولڑی شریف دا منن والا، بھیروی بھیرا شریف والیاں دا غلام، تے جڑا یزید دی طرفداری کردا ہے یزیدی کیوں نہیں کہندا؟ کیسا تیرا قائد ہے کہ کھول کے تو حمایت بھی نہیں کر سکتا، تے نالے یزید دی تعریف کر کے لبنا کی لعنت آ حسین دی تعریف کر، جنتی جوانا دا سردار ہی ہن یزید نہیں آئے گا دنیا، اگر کوئی یزید دی طرفداری بھی کردا پتر دا نام یزید نہیں رکھدا، لیکن میں بھی کھانا جڑے یزید دے طرفدار ہیں انہاں دے گھر حسین علی بھی ہویا، حسین احمد بھی ہویا۔ اور دنیا دے اندر کوئی یزید نہیں آئے گا، اگر کوئی آئے گا تے حسین پاک دا لنگر کھانا لکھا ماما دی جھولیاں اندر کوئی غلام حسین، کوئی نظر حسین، کوئی مظہر حسین، کوئی عذر حسین، کوئی خادم حسین، کوئی ممتاز حسین۔ یاد رکھنا کسی نے کیا خوبا کیا، باطل کی کمان ٹوٹ گئی، باطل کی کمان ٹوٹ گئی، اور حق کا اثاثہ جیت
گیا. ہر ایک بندے نے آکھنا باطل کی کمانیں ٹوٹ گئی اور حق کا اثاثہ جیت گیا. سب کوفہ والے ہار گئے, سب کوفہ والے ہار گئے. سرور کا نواسہ جیت گیا. ایک باری ہاتھ چک کے آتے ہو, سب کوفہ والے ہار گئے. سرور کا نواسہ جیت گیا. سرور کا نواسہ جیت گیا. شبیر نے نو کے نیزہ پر قرآن سنا کے بتلایا. شبیر نے نو کے نیزہ پر قرآن سنا کے بتلایا. تم لاکھوں مار کے ہار گئے اور ایک پیاسا جیت گیا. آج کوئی اپنے آپ نو یزیدی نہیں آکھدا, یزید دا طرفدار ہو کے اپنے آپ نال نسبت یزیدی نہیں لاندا, لیکن اسی گج بج کے سینہ چوڑا کر کے تختے ہوئیے, تختہ دارتے ہوئیے. اوے ساڈا تے بچہ بچہ بھی آکھدا یہ دل بھی حسینی ہے. میرا ذوق اجازت دے رہا, توڑا دے رہا تے پڑھی جلدی جلدی پھر تقریر ختم کریے. یہ دل بھی حسینی ہے, یہ جان بھی حسینی ہے. مل کے بولو سجے کھبے دیکھو کیڑا کیڑا حسینی. یہ دل بھی حسینی ہے, یہ جان بھی حسینی ہے. یہ دل بھی حسینی ہے, یہ جان بھی حسینی ہے. الحمد کے اپنا تو ایمان بھی حسینی. پورے مجمع دی آواز آئے الحمد کے اپنا تو ایمان بھی. ہر بندے نو میں دیکھ رہا الحمد کے اپنا تو ایمان بھی حسینی ہے. کوئی مانے یا نہ مانے اپنا تو عقیدہ ہے کہ ہر قاری کے ہونٹوں پر قرآن بھی حسینی ہے. قرآن بھی دھڑ کربلا دے اندر, سر شام دیاں بازاراں دے اندر حسین دے جسم نال تعلق کٹ گیا, اور سر دا تعلق دھڑ نال کٹیا, لیکن حسین دا تعلق قرآن نال نہ کٹیا. لباں تے کلام دی تلاوت جاری ہے تے کسی نے کیا خوب آکھیا کہ یاری یاری, ہر کوئی آکھے یاری یاری, ہر کوئی آکھے حسین دیاری. نیزے تے قرآن سنایا, واہ قرآن دے کاری. سیخ دے اتے مکھن جماؤنا ایتا ڈاڈائیو کھا کمے. بچڑے دے کے دین بچانا میرے پیر حسین دا کم میں. اوے ایسی طاقت زور نہیں لایا, ایسی طاقت زور نہیں لایا. بیٹھے من رضائی دنیا یوں پیاسے ٹر گئے, یارو دین دنی دے سائی.
کھڑی کر کے الحمد کے اپنا تو ایمان بھی حسینی ہے، گرنے نہیں دیتے ہیں کاندھوں سے نواسے کو۔ نبی پاک دا سر سجدے اندر، حسین پاک پشتے بیٹھ کے سر مبارک تھا سجدے اندر، نماز سرور پڑھا رہے تھے، آقا آگے صحابہ پیچھے کر فرض اپنا ادا رہے تھے، ماحول ایسے میں مسکراتے حسین تشریف لا رہے تھے، حسین پشتے نبی پہ بیٹھ کے زمانے بھر کو بتا رہے تھے ملے گی جنت، پیے گا کوثر، حشر میں اس کو ہی چین ہوگا، نبی شفاعت کریں گے اس کی جس کے دل میں حسین گرنے نہیں دیتے ہیں کاندھوں سے نواسے کو۔ اوے کیا خوب کہ نبیوں کا سلطان بھی حسینی ہے، کیا خوب کہ نبیوں کا سلطان بھی حسینی ہے، کیا خوب کہ نبیوں کا سلطان بھی۔ ہن ہر بندے تے گالان لگی آستانہ علیہ حضور محدث عبدالوی اے انہاں دے شہزادے تشریف فرما، یاد رکھنا اسی بھج کے اس جماعت وچ نہیں رلے، ساڈا تے باپ دادا پردادا سارے حسینی، ساڈیاں ماما بھی حسینی، حضور محدث عبدالوی حسینی، حضرت صاحب زادگان دیاں ماما حسینی، انہاں دا پیو دادا حسینی، میرا پیو دادا حسینی۔ اوے ماں پیو چنگے ہون پھر نسلاں تک او اثر جاری رہندا ہے، اس واسطے ہن تواڈا امتحان ایتھے اس گھر دی گواہی اے مرکز اہل سنت ادھر درو دیوار دین پوری دنیا دے اندر اس آستانے دا فیض میں تے یورپ وچ بھی جا کے ویکھیا، ایتھے گواہی دی مزید ضرورت نہیں، ہن میں تواڈوں ویکھ رہا تسی مینوں ویکھو تے پھر ذرا اظہار کریے، شکلاں دسن گیاں نسلوں سے غلامی کا اعزاز یہ حاصل ہے۔ انہیں نسل دا پتہ لگنا، نسلوں سے غلامی کا اعزاز یہ حاصل ہے۔ میں صرف دیکھن واسطے مائک پکڑیا، نسلوں سے غلامی کا اعزاز یہ حاصل ہے۔ صاحب گاندھی نمائندگی کر دیا، میں اگلی لین پڑھن لگا، توجہ نال سارے صاحبزادیاں دی نمائندگی میں کر رہا، نسلوں سے غلامی کا اعزاز یہ حاصل ہے۔ میرا باپ حسینی ہے، میرا باپ حسینی ہے، میری ماں بھی حسینی ہے، میری ماں بھی، اور چنگیاں ماما والے ہو، میری ماں بھی حسین، اور جدی ماں چنگی ہووے او وقت ہے کیا بات رضا، اس چمنستان کرم کی زہرا ہے کلی جس میں حسین اور حسن پھول، ماں چنگی ہووے پتر آکتا لی خمسطن اطفی بیہا حر الوباء الحاتمہ المصطفیٰ والمرتدہ وابناہما والفاطمہ، ماں چنگی ہووے پتر آکتا الہی بحق کے بنی فاطمہ کہ برکال ایمان کنی خاتمہ، اگر دعوت امرت کنی ور قبول منو دست و دامان آل رسول، کیونکہ خدا جسے اوجے کمال دیتا ہے اسے بطول کی چوکٹ پہ ڈال دیتا ہے، برک نہ ہو اگر کسی کو تو یا حسین کہو، یہ وہ نام
نام ہے جو شجر کھنگال دیتا ہے حسینیت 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 یزیدیت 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 پتہ لگا سارے حسین دا لنگر کھانا لے بیٹھے اصلی تے نسلی سچے سچے سنی اور حسینی سنی بیٹھے نے یزیدی سنی نہیں بیٹھے یزیدی سنی نہیں حسینی سنی کیا بات ہے دیکھو نا اگر کوئی اپنے آپ نو سنی بھی آکھے تے اپنے آپ نو چشتی بھی آکھے تے تعریفاں یزید دیاں کرے میں کہا نما کراما اے چشتی نے او چشتی مزاری ستا پہ جدہ فیضان جن نے حسین دی محبت دے جام پلائے تے اے او میں خار بیٹھے نہیں جنہ محبت دا جام پیتا تے حلال کر رہے تیرے اور حرام نہیں کر قبر اچ یزید نے نہیں آنا قبر اچ حسین دے نانے حشر دا میدان سجنے تے میرے نبی تشریف لے آنا ہے سرکار فرمایا اگے میں ہونی پیچھے میری آل بیت ہونی مولا علی پوچھے آقا ساڈے منن والے فرمایا تواڈے پیچھے او تواڈے پیچھے اس واسطے یاد رکھنا قیامت والے دن یزیدی کتھے چھپن گے انہاں نوں لکن دی بھی تھاں نہیں لبنی جویں اسیت تے سینہ چوڑا کر کے امام علی مقام دا ذکر کردے ہیں اوتھے تے امام دی جدوں اماں جی آنا ہے نا جڑے مولوی جنہاں دی دھونی چٹھے سری ہے اوتھے آکھیا جانا یا اہل الجماع نکسوا رؤوسکم سر جھکاؤ غضوا ابصارکم اکھاں بند کر لو حتی تمر فاطمہ تو بنت محمد علی الصراط مصطفیٰ دی لخت جگر پل صراط تو گزرنا رالی او میں آکھیا جے سر جھکانا ہی اتھے ہی جھکا لے اتھے جو مننا ہی اتھے ہی مان میرے امام نے فرمایا آج لے ان کی پناہ آج مدد مانگ ان سے کل نہ مانیں گے قیامت میں اگر ساری کھیڑ اس گھرانے دی ہوئی اس محبت نہیں ساڑھے واسطے بخشش دا سبب بننا ہے یہ محبت نہیں ہے مودت ساڑھیاں جانا کٹ سکتے ہو لیکن ساڑھے سینے چوئنہ دا پیار نہیں ساڑھی آن آلیاں نسلہ لی اس دردی غلامی کرن گیاں اللہ دی بارگاہ دعائے اس خاندان اس گلشن واللہ انجی صدا سلامت رکھے آن آلیاں نسلہ بھی نبی پاک دی آل اور نبی پاک دے صحابہ دے محبین ہون اور اس سلسلہ اسی طرح جاری جو ساری روے وآخر الدعوائیہ الحمدللہ